پاک بی بی آمنہ فرمیندیے میں اکھی نال ڈٹھن میرا بچہ جو جائے نا جامن سے تی سجدہ کتس تے میں ڈٹھے میرے پتر دے لب پہ ہلن میں کن جھلیم جو سنا میرا جند جیوے کیا پیا دے اکے ہنے کرنے نال سنیم تو ہر واروں بولے پیا کہ اللہ سے یہاں میری امت دی مغفرت فرما. اچھا با ہن سنے جو ہند وچ صرف میرے واسطے دعا نہ منگی صرف عرب والے واسطے نہ صرف عجم والے واسطے نہ مدینے والے دے نوکرو ہوندے وچ کالے چٹے چھوٹے بڑے بڈھڑے نینگا عربی اجمی سارے دی ساری امت واسطے منگی نے دعا. بولا تو یلا مدینے والے دے نوکرو دعا منگی نے کہندے واروں امت دے واروں. اچھا بولا کہیں کہیں کو تھجو لہ گئی دماغ تو گال لہ گئی نہ ہن تسلا کرنی ہوئے تے کر گنی میں تیرا نوکر سپی کر چلیندا بیٹھا میدان دے وچ بیٹھا لکیا تے کن وچ بیٹھا تے صدقہ مدینے والے دا صدقہ مدینے والے دا حضور دے دشمن دی تے جرات ہی کرے جو اٹھی کھڑن صرف منہ نہیں کھاون. ہاں یہ تے جرات ہی کرے نا. حضور دے نوکرو یاد رکھو جاندے صدقے ٹکر ہاں سی منڈا ٹونڈا کتا ہوئے تے مالک ہوں کوئی والا خرید سٹے ہوندے واروں والا جاگ دے ہوندے واروں او بھونک دے ہوندے واروں الین دے. مدینے والے دے نوکرو یہ دیکھو ساڈے ہاتھ نہ ٹکا بدھن ڈام دے نہ کدی بننے پٹوانے کوئی بغیر محنت دے کھویں دے پلیں دے بولا ڈکاری ہوندے ٹکر دے ہم دے بولا دل آ دے جو پاک محمد واروں لاجپال کریم دے نوکرو دعا منگی اس دعا منگی نے اپنے واسطے. خورشید احمدی وچ آ گیا یا نہ آ گیا آپ سارے وچ آ گئی اسے یا نہ. ہن تو ہمیں کوئی ایمانداری نال دسے جو جند جیو مرن کو پہلے سمجھی ودے رہو یہ دعا قبول تھی اسے کہنا جڑے گونگے وے وہ چھو ماری بیٹھو تھی اسے کہنا. ہاں جے اگر کوئی شک کرتا ہے اپنا شک مارے شک والی پلیدی نہ چاہتی ودے رہے ایتھا ہے تے مرن کو پہلے پاک نبی دی محبت تگن ونے دعا منگی نے دعائی تے کو سنائی ہے. سیرت دی ہر کتاب دی ذمہ واری ہے جرا حضور دا نمک حلال جن لکھی ہے ان دعائی لکھی ہے. حضور دعا منگی ہے تے دعا ہوئے یار پیارا ڈاٹھا ہوئے سوال پہلا آکھے تے محب نہ مننے تے یاری کیا دی. میرا پاک نبی پہلا سوال دسے میرا کریمہ میری امت کو بخشی تے دعائی قبول تھی ہے. ولا قبلہ کہیں کہیں کو تا گال بھولیے انہیں آکے تا تھجو ہیندہ نانگ ہنانی جائز کرنی میاں موت دی گال کتی کرو یہ کیا جو نبی دا تذکرہ چھیڑ ایویں آتے وہ موت دی محفل موت دی گال کرو کہ نماز دی گال کہ روزے دی گال وہ مرنے تے جائندے صدقے نماز روزہ ملے ان دی گال کرنا. ہاں جرا موت دے بعد ہی پکر سے تے موت دے ویلے او سے تے کلمہ یاد ریوے سے میرا نبی ہوندہ نام چنگا کہنی. لاجپال کریم دے نوکرو کہیں کہیں کو تا گال بھول گئی ہے تے جنہیں کو یاد ہے پیو جو فوت تھی گیا آجی پاک محمد دی تعریف بھی آئی میں تا خرائط تھی سکتی ہے نا. آج اے سارے دے سارے بیٹھو موئی سیدھے پاسے کتی بیٹھو آج ایک گال پکئی ودے رہو جو کئی تو آگے انہوں پوچھے نا اے کیا تماشا ہے یار کلیں تے ملہ ساڑھ گندو مولوی ساڑھ گندو نات خان ساڑھ گندو کیوں ذکر کریں دو جھیڑا نہ لاری ہاتھ باتے آکیاں سا تیرے نوکر ہوں اساں جھیڑے آلے کہنی باقی یار جرا جم دیا سارا نانگی دا شکریہ ہی نہ ادا کریں رہوس شکریہ ہی نہ ادا کریں رہوس. مدینے والے دے نوکرو یاد رکھو تے اپنے نبی نالی وعدہ کرو آکھو یا رسول اللہ یا حبیب اللہ جرے بھول گئن اساں تا ہوں پیو دی اولاد ہوں جرا پیو ایسا کو سمجھیں دا با حیا والے کو گننا نہیں بھولنا چاہیے حیا والے کو ٹکر دا گرائی نہیں بھولنا چاہیے چاہ دی پیالی نہیں بھولنی چاہیے. وہ جرا چاہ دی گھٹی یاد کی تھی ودر آندے ان کو موت پوے وہ پاک محمد دی دعا کیوں بھول گئے حضور دی دعا کیوں بھول گئے. جن کو حضور دی دعا یاد کرنی وہ تیرے چہوں یاد کہنا کرے سے
او تیریاں بوتلاں یاد کرنا رکھے سے جے اگر یاد ہے تو موت دے پڑچے تے بیٹھے آج وعدہ کر یا رسول اللہ یا حبیب اللہ اسا کوجھے مجھے ضرور ہوں بد عمل تے بد شکل ضرور ہوں باقی نمک حرام کہن سے ایسا کتا چاہ دی پیالی یاد لوگیں دی تو ہری دعا کرنے سنی نہیں پئیے اسا موت دی محفل بہتے قسم تو ہری ظلفیں دی تو ہری نال وعدہ پہ کرنگوں تو ہاں جمدیاں ساڑا نام گھتا اسائیں سکرات لگے تا زبان بند تھی ونے تا ساری مجبوری ہو سے نہیں تا ہر محفل محمد محمد کرنگوں اسائیں تو ہرے واروں والے اندر آسوں تو ہم بولے اسائیں بولے